الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين رب اشرح لي صدري ويسر لي أمري وأهل العقدة من لساني يفقه قولي أفوض أمري إلى الله إن الله بصير بالعباد اللهم صل على محمد وآل محمد صلوات سلوات رل کے اچھی پڑھ لو ثواب ہوندا ہے نہیں میں نہیں جڑے زبردستی بیٹھے ہو مجلس وچ تھوڑا جا باہر چکر لاؤ جڑے شوق نال بیٹھے ہو سونی سلوات پڑھو قولیت عبادت واسطے بابا غلام سلوات بانی مجلس سگار خیر و برکت واسطے انہاں دے مرحومین دی مغفرت واسطے سلوات جتا بھی مومنین رہنے انہاں دی سلامتی واسطے مسافران کربلا دی بخریت اپنے اپنے وطن واپسی واسطے اونچی سلوات آدی مرحب حجت خدا جانشین مصطفیٰ وارث کربلا حضرت ولی عصر علیہ السلام دے ظہور دی تعجیل واسطے سارے صلوات پڑھو ماشاء اللہ لا حول ولا قوۃ إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم الحمد لله الذي هو أقرب إلي من حبل الوريد اللهم نور قلوبنا بولاية آل محمد الصلاة والسلام على سيد الأنبياء الذي قيل في شأنه وما أرسلناك إلا رحمة للعالمين وعلى الطيبين الطاهرين المعصومين المنتجبين منتجبين
الذين عذب الله عنهم الرجس وطهرهم تطهيرا. وعلى وصيه ووزيره ومشيره وابن عمه وخليفته ووارث علمه علم الاولين والاخرين امير المؤمنين امام المتقين. علی گورا لے آؤ. میں مولا امیر علیہ السلام دے فضائل پڑھتا پیا. تہاڈی ذہن اگر میرے پاس ہے لفظ عربی دے ہیں جہن دے سینے بھی ولائے علی دی خوشبو ہو سی انہوں سمجھ آوے سی جو میرے مرشد دے کیڑے فضائل. شرط توجہ ہے میرے پاس. الذي وافى الهدى والخيبر والبدر بير العلم والهنيل امام المشرقين والمغربين ابي الحسن والحسين الذي ضربته يوم الخندق افضل من عبادت سکل. زندگی دراز ہوئے. الذی هو سید المجاہر والامام المظفر والشجاع الغضنفر ابے شبیر و شبر قاسم توبا و سکر الانل القدین والاشرف المکین الذی کیلا فی شونه یا زیغم المہمن یا ناصر النبی. زندگیوں نے ایویں نہیں. میں جے قصیدہ پڑھنا ہے اے قصیدہ ہوئے جڑا نہ کہ ذاکر دا لکھو ہے نہ کہ شاعر دا لکھو ہے نہ کہ عام بندے دا لکھو ہے. قصیدہ اے خیبر دا میدان 39 دی جنگ تو بعد اللہ دا پیغام ہے میرا حبیب اگر خیبر جتنا ہی اس علی نو سڈ مار جڑا میں تیرا مشکل خوشا بنا ہے. اس علی نو سڈ مار جڑا میں تیرا مشکل خوشا بنا ہے. ہن غور ہے تا ترتیب سنیا ہے ارادہ اللہ دے زبان مصطفیٰ دیے قصیدہ علی دے مقام خیبر دے جڑا اللہ دے نبی خیبر اچ قصیدہ پڑھیا. میں تہانوں سناواں دو نے سو نگاہ بھرا دی طرف دو ہاتھ بلاندے نے یا غبل محمد یا ناصر النبی یا دافع اللوائب یا قوت الجلی یا فارق الکتائب یا قاتل الغوی یا قاہر العدو یا والی الولی یا مظہر العجائب یا مرتضی. اللہ تہاڈی زندگی کرے وسدے رہو آباد رہو. آل محمد صدقہ جڑیاں دعائیں لے کے آئے مالک قبول فرمائے.
خالق بے نیاز بانی مجلس سے گھر خیر و برکت فرمائے، اندے مرحومین دی مغفرت فرمائے، مالک بے نیاز امام ولی اصر علیہ السلام دے ظہور استعجیل فرمائے، قبولیت دے دعا واسطے جڑے باہر کھڑے ہو او بھی صلوات پڑھ لو، اللہم صل علی محمد و آل محمد۔ حمد ہے اس لا شریک واسطے جڑا لائق حمد ہے، محتاج حمد نہیں، لائق عبادت ہے محتاج عبادت نہیں۔ او کریم جے کائنات پیدا کیتی، جڑا کائنات وچ رہن والا نو رزق دیندا بیٹھے، مالک مختار بھی ہے خالق کائنات بھی ہے، کائنات پیدا کرن والا ہوئے رزق دیون والا ہوئے، لیکن ایک فلسفہ ہے جو اگر کائنات بنائیے تائیں چوڑا دسن کے رزق دیتا بیٹھے تائیں چوڑا فرمیدا حیدری۔ ساڈے واسطے جڑا قانون بنایا اس اون دا نام اسلام رکھے، جیڑی کتاب وچ دین لکھیا اس اون دا نام قرآن رکھے، جس نبی دے ذریعے اے دین پہنچایا اس کو سید الانبیاء بنایا، جس نظام دے تحت دین باقی رکھے اس نظام دا نام نظام ولایت رکھے، نظام ولایت باقی ہے تو اسلام باقی ہے۔ اللہ دین بناون والا، نبی دین پہنچاون والا، امام دین بچاون والا۔ میرے کو وقت نہیں جو میں تفصیل اچ ونجا، بانی مجلس دیاں حکم دیاں تعمیلاں سٹیج سیکٹری دیاں نظراں ڈسیں دیاں جو باقی کتنا ٹائم رہ گئے۔ بسم اللہ کرا، بسم اللہ کرا، میں نوکر نہ، بسم اللہ کرا۔ اگر اسا وقت دی پابندی نہ کرے صبح وقت کون کرے سی؟ حیدری علی، بسم اللہ، اللہ زندگی کرنے شرا دی بابا تا نوکر ہیں بابا۔ اللہ دین بناون والا، نبی دین پہنچاون والا، امام دین بچاون والا۔ میں بڑی جلدی جناب نو کربلا لے آنا ہے، ہر امام اپنے زمانے چ اسلام دا تحفظ کیتا ہے، لیکن جیڑا انداز زہرا دلال کربلا اچ اپنا ہے او انداز نہ کہ نبی اختیار کیتا ہے نہ کہ امام اختیار کیتا ہے۔ یزید چاہندا دین حکومت دے تابع ہو جائے، حسین دا ارادہ آئی جو دین اللہ دی منشا دے تابع ہوئے، اس تو ڈیر جلدی نہ کر سکتا۔ یزید دا عقیدہ ای لا وحی ولا نبوہ، نہ کوئی وحی آئی ہے نہ کوئی نبوت ہے نہ کوئی فرشتہ ہے۔ بنی ہاشم نے نبوت نو اقتدار حاصل کرن دا ذریعہ بنایا، لہذا کل اقتدار بنی ہاشم کول ہا، اج اقتدار میڈے کولے، کل جو محمد آہدیان او دین بڑھنا، اج جو میں آکھا او حلال بڑھے، جس تو میں روکا او حرام بڑھے۔ تمیدی لفظ سمجھے، تمیدی لفظ۔ یزید نظریہ پیش کر کے پورے کلمہ پڑھن والے تو بیعت لئی، سارے کلمہ پڑھن والے یزید دے سامنے وک گئے، جھک گئے، حکومت لے کے چپ کر گئے۔ جو اج تو بعد دین اقتدار دے تابع ہے، زمانے دا حکمران جیویں دین بدلدا راسی، لوگ اس تے عمل کرے دے راسن، جی کو حلال آکسی او حلال بڑسی، جن حرام آکسی او حرام بڑسی۔ اے یزید دی نجس آواز پہنچی ہے مدینے دی پاک فضاواں وچ، سماعت کیتے زہرا دلال حسین نان محمد دی قبر تے ہاتھ رکھ کے آسمان نو نگاہ کر کے آدھے میں، اللہ
یزید دے ارادے بھی جان دے، حسین دا وعدہ بھی سن لے، حلال و محمد حلال الی یوم القیامہ و حرام و محمد حرام الی یوم القیامہ اعلان کیتا بسم اللہ. پھر اللہ یزید دی آواز بھی سن لے، حسین بھی اپنا ارادہ دسے دے، اے نانے نال وعدہ کر کے اللہ نو گواہ بنا کے باہرو آ کے علال اعلان، جلے دنیا یزید دی بیعت کیتی بیٹھی آئی حسین، اعلان کیتے لوگو مثلی لا یبایع مثلا، مجھ جیسا یزید جیسے کی بیعت نہیں کر سکتا. جی اعلان کر کے حسین مولا مدینہ چھوڑے، کربلا تشریف لے آئے، بڑی جلدی توجہ میرے پاس، کربلا آ کے حسین ایک عجیب ترتیب نال جنگ کی تھی. یزید اس جنگ دے وچ تلوار لے کے آیا ہے، حسین اس جنگ دے وچ کردار لے کے آیا ہے. جی آج بھی یزید دی اولاد یزید دی وکالت کرے دی ہے، جو حسین اگر یزید دی بیعت کر لیندا اتنا بڑا حادثہ نہ ہوندا. جملہ لفظ دیوان لگا میں آتا ہوں، نام نہاد کلمہ پڑھن والا تو تا دین یزید، اگر آدم علیہ السلام تو لے کے عیسیٰ تائیں اے سارے نبی لگے آوین، حسین کول بیعت منگن دا اختیار نہیں رکھ دے. کیوں؟ جذباتی جملہ نہیں، دلیل نال گل کرنے لگا. آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک 25 لاکھ نبی بھی حسین کول بیعت منگن دا اختیار نہیں رکھ دے. کیوں؟ حضرت عیسیٰ ہے اولی العزم نبی، صاحب کتاب نبی، صاحب شریعت نبی، بیٹھا ہے چوتھے آسمان تے، انتظار کرے دا پہ ظہور امام زمان دا. جس ویلے امام زمانہ دا ظہور ہو سی، عیسیٰ زمین تے آسی، مہدی بیعت منگن والے، عیسیٰ مہدی دی بیعت کرن والے. توجہ توجہ توجہ. او مسلمان، جلے عیسیٰ جیسے اولی العزم نبی حسین دے آخری بیٹے کولو بیعت منگن دا اختیار نہیں رکھ دے، پھر عرب دے لچے لفنگے حسین کولو بیعت منگن دا کیا اختیار رکھ دے؟ جی بسم اللہ. اگلا لفظ، تھکے بیٹھے تھکے بیٹھے، چھوڑ دے بزرگا، تھکو نہیں. آخری جملہ، پھر وکالت کیا کیتی ویندی ہے، کتابیں تاریخ اچ لوگاں نوں سلیبس اچ ٹیلی ویژن دے ذریعے، جو حسین نے یزید کی بیعت اس لیے نہیں کیتی یزید فاسق و فاجر تھا. نہیں غلط، مسلمان دی وکالت غلط. شیعہ عقیدہ ہے جو یزید حاجی بن کے آوے آ، ساری رات مسلے تے گزارے آ، سارا دن روزے تے گزارے آ، ہر سال پیدل حج کرے آ، اللہ دی راہ وچ مال لٹائیں دے رہے آ، عبادت کر کر کے یزید دی کمر دوہری ہو وجے آ، اینے باوجود بھی منگدا بیعت حسین، پھر بھی یزید دی بیعت نہ کرے آ. کیوں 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 کیوں؟ یزید جتنا بھی عبادت گزار بن کے آ جائے، یزید مثل رسول نہیں ہو سکتا. حسین مثل رسول ہے. اے علی پور دے مومنہ دا فیصلہ نہیں جو حسین مثل رسول ہے. خود نبی فرمائے الحسین منی، حسین میری مثل، میں حسین دی مثل. کربلا اچ حسین حلال حرام دی تفریق قائم کی تھی. اختتامی جملہ یہ ہے، حسین کو لاون تو پہلے یزید نو چھوڑنا پوسی، جب تک یزید نو نہ چھوڑو حسین کو جاہ نہیں مل دی. او جوانوں گل سمجھے آئے، جب تک یزید نو نہ چھوڑو حسین نہیں ملتا.
سارے 800 یزید نو چھوڑی بیٹھے ہیں، لیکن میرا سوال ہے جو 5.5-6 فٹ دا یزید نہیں چھوڑنا، پورے دا پورا یزید چھوڑنا ہے، پھر حسین ملسی کیویں؟ یزید اگر شرابی آئی شراب چھوڑ، پھر حسین ملسی، یزید اگر بدماش آئی بدماشی چھڑے سے تا حسین ملسی، یزید اگر بے حیا آئی حیا دی اینک اکھاں تے لا سے تا حسین ملسی، یزید حلال حرام دی تمیز نہیں کرے دا، تو حلال حرام دی تمیز کرے سے تا حسین کول جا ملسی، حسین دی جنگ یزید دی ذات دے خلاف نہیں، یزید دے مقصد دے خلاف آئی، حسین کردار نال جنگ لڑی، دین بچایا خون دے کے، میں آدھا ہونا حسین دا خون دے بڑا سوکھا، حسین دی بھیڑ دا چادر دے بڑا اوکھا، اللہ وسدا رکھے، مالک کوئی غم نہ دے وے، امام حسین دے صدقے شالا دھیاں دے پردے ہونی، برا واسطے خون دے بڑا سوکھا، بھیڑ کیتے چادر دے بڑا اوکھا، میں ہنے کربلا تو آیا 2-4 دن ہوئے، نجف تو ٹرے ہیں کربلا تک، علی دی دی کربلا تو ٹری ہے کوفے تک، پند ہکو جی ہے، لیکن جلے اسا ٹرے ہیں ڈٹھے رات دے وچ چھوٹیاں چھوٹیاں بچیاں پانی دے جام چا کے کھڑی ہیں، سڈ مار کے آ دیا ظاہر حسین دا پانی پی لے، میں بسم اللہ کرا آکھنا چاہدیا جن دی زیارت ویندا پے اوندا تاسکر ہی تسا، میں دارین قربان کر رہا وقت کربلا پہنچ کے جلے 4 کروڑ لوگ سڈ مارے نا لبیک یا حسین، اس ویلے دنیا نو سمجھ آئے جو یزید ہار گئے حسین جی، یزیدیت مرد آباد ہے حسینیت زندہ باد، لبیک یا حسین، حسین دی غربت دے صدا دے جواب چے جل غریبا کھائی نہ حل میں ناصرین ینصرنا، اس ویلے پوری زمین چو ہکو آواز اٹھی آئی، او آواز آئی بھیڑ دی، غریب فرمایا حل میں ناصرین ینصرنا، بھیڑ خیمہ دے دروازے تے آکھائی لبیک یا حسین، غربت دے ہو کے نہ دے بھیڑ اجڑ جی دی لدی آئی، او میں بسم اللہ کر رہا ہوں، میں بسم اللہ کر رہا ہوں، میں بسم اللہ کر رہا ہوں، وقت سجاد مولا غاشے چا، امام سجاد غاشے چا، بابے دی غربت دی آواز نے سنی، جلے بابے نو الوداع کیتا است غش کھا گئے، وقت جملہ دینا غش اس ویلے کھلے جلے سرانے آ کے پھوپھی بیٹھی ہے یادی آئی، سجاد آ کھول پھوپھی مسئلہ پوچھنا، میں پوچھدا کیا علی دی دی شریعت نہیں جان دی، علی فرمیندا انت عالم غیر معلمہ، تو میری عالم غیر معلمہ دھیئے، وقت مسئلہ کیڑا پوچھنا، یہ سجاد دسا جل مرنے یا باہر نکل بننا، او علی پورا لے او یہ مسئلہ سین نو کوئی نہ پتا، پتا جملہ ڈیوڑ لگا رکھ وسی، سین سجاد کول اس واسطے آئیے اے زمانے دا امام اے، متا شریعت وچ گنجائش ہوئے جو میڈا جل مرنا سوکھا ہے، کھلے ہوئے والا نال باہر وجنا اوکھا ہے، اللہ وسدا رکھی، بیٹھا ہی ایک جملہ پڑھدا، اوکھا ویلا علی دی دھی تے جلے بھرا ٹر گیا، جلے بھرا ٹر آئی آ دروازے تے کھڑی ہے، بی بی آدی اما فضا اڑ کے او سی، فضا دی آمدن خیر دی او وی لگدا ہے فوجا خیمے والے پاسے آدی پئی ہیں، میں دارین قربان کر رہا، میرے لفظ سمجھے، میں دعا دیندا پیا
اور جوانوں بزرگوں اس علاقے والے توڑے کوئی کتنا غریب ہوئے اندے گھر بغیر اجازت دے کوئی نہیں رہندا علم گوائے علی دی دھی دا گھر رائی کمینے بغیر اجازت دے اندر داخل ہوئے حالت کیڑی آئی کوئی کمینہ مال لٹے دا کوئی زیور لہے دا ایک کمینہ اچھائے جتا سجاد سجا ہویا اس ظالم جو بستر چکے سجاد رخسار مٹی تے وج لگے بی بی آدی ہے جلدی نال لوڑی پتر دا سر چا کے زانوں دے رکھے سہڑا دی ظالم آیا کرے تا بیمارے اگلے اوکھے لگ بی بی آدی ہے چہرے ترے پجھے دی پی آئے کنڈ پچھو سکینہ دی آواز آئی اما کوئی بس لگ دئی تلا بی بی میں موڑ کے نیچے کمینہ انگلیاں سکینہ دے درج پائی کھڑا حکل مار کے آگے کمینہ اپنا ہاتھ روک اور ظالم ہاتھ چھیک لے ہاتھ دا چکنائی نال دور لے گئے دورا دا لڑائی کان زخمی ہو گئے ہولے ہولے آ دیا میرا اللہ شالا یتیم کوئی نہ ہوئے اجر کو مل اللہ بی بی سکینہ تسلیاں دے دی پیا ایم خولی دے قدم اگا وتھے خولی اللہ لعنت کرے بی بی آدھی خولی دے قدم وتھے میں پچھا تے قدم ہٹائیں اس کمینے دا ہاتھ دراز ہوئے میری پاک چادر اچ پائیں سینا دیئے میں نہ قیمتی ترکا میں بچا مردی کوشش کی تھی لیکن ظالم چادر چکے نہ رہ گئے میں نہ واس کوئی نہیں لگ دا او علی پر علی ہو جلے چادر رہ گئی ہے بی بی دعا دیا چاو کیا دیا یہ اللہم اجل وفا دی میں نہ اللہ ہوں میں نے زندگی مکا آخری لفظ سمجھے تیری عبادت ہو ایسے پوچھ دیا علی دی دی پتر کس دے رین موت دی دعا دی بھی منگی علی دی بچڑی پھرا ٹر دے رین موت دی دعا دی بھی منگی ہن کیوں منگدی ہے بی بی آدھی ہے چلے میں نے چادر لتی ہے آج زندگی اچ پہلی واری کہ غیر مارو میں نے چہرے دو اشارہ کی جائے اے کمینے آدھرے باغی دی وڈی بھیڑے حتا دا پردہ بڑا کیا دیے کمینہ کھنڈ کر وانج میں دی ماں زہرا ہے